یاد رکھ دنیا دے اندر آنا میرا باپ مینوں نہ ویکھ لے گناہ کر دیاں مینوں چھتر پھیرے گا مارے گا، میرا دوست نہ ویکھ، جنہ نہیں ویکھنا انہاں دا ڈر تیرے دل چ موجود ہے، تے جڑا تینوں اتوں ڈائریکٹ ویکھ رہا ہے او دا ڈر ہی کوئی نہیں۔ جے تینوں اپنے مالک تے خالق دا ڈر ہوئے، او دی زمین تے رہ کے او دیاں دتیاں نعمتاں کھا کے کدی او دے حکماں دی بغاوت نہ کرے۔ تیسری بات کہی بیٹے گناہ کر ضرور کر، پر گناہ زمین دے اس ٹکرے تے کری جیڑی زمین تیرے رب نے بنائی نہ ہوئے۔ او زمین لب لو جڑی اللہ نے بنائی نہیں، او دے تے گناہ کرن دی اجازت۔ اے مجرم اللہ دی عدالت کھڑے ہون گے، اپنیاں نیکیاں بھی گن لین گے تے برائیاں بھی گن لین گے، تے آکھے گا کہ مالی حاضل کتاب، ایک کیسی چٹھی تے کیسا نامہ اعمال ہے جنہیں نہ میری چھوٹی غلطی چھڑیے تے نہ وڈی غلطی چھڑیے۔ ایس گناہ دا تے میری بیوی نو بھی نہیں سی پتا، ایس گناہ دا تے میرے بچیاں نو بھی نہیں سی پتا، وہ بھی لکھے بلکہ میں تے حدیث پاک دے اندر پڑھے ہے قیامت دا دن ہوئے گا، اللہ دی عدالت لگی ہوئے گی، ایک بندہ آئے گا، وہ دیاں 50 نیکیاں تے 50 غلطیاں ہون گیاں، تے اللہ کہن گے جا ایک نیکی لے آیا میں تینوں جنت الاٹ کر دیواں گا۔ اے اللہ دے دربار چو نکل دے، پہلی ملاقات دی جمن والی ماں نہ ہو جاندی ہے، آندے ماں دنیا چ تو منو گلی جگہ تے سلاندی نہیں سیں، چوکے سکی جگہ تے پا دے نہیں سیں، تے ماں آج کیویں ویکھیں گی تیرا پتر جہنم چ سڑے، تے امی ایک نیکی دے دے، تے جمن والی ماں آکھے گی پترا تیر کو ہے تے تو دے چھڑ، تیر کو ہے تے تو دے چھڑ۔ باپ کو جائے گا جواب مل جائے گا، بیوی کو جائے گا جواب مل جائے گا، بچیاں کو جائے گا جواب مل جائے گا، سارے اکھاں پھیر گئے نے تے اے اسی جگہ تے آ جاندا ہے جتھوں گیا سی، تے ایک بندہ ایسا ہے جدے 99 گناہ نے تے نیکی ایک ہی ہے، انہوں پریشان ویندا ہے، آندہ گل کی ہے پریشان کیوں ہے؟ آندہ جی منو ایک نیکی دی لوڑ پہ گئی ہے، آج سارے ہی اکھاں پھیر گئے نے، یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ، سارے ہی اکھاں پھیر گئے نے، کسے ایک نیکی بھی نہیں دیتی، تے آندہ تیرا نیکی نہ کم بڑھ جائے گا، ادھے 99 گناہ تے نیکی ایک ہی، آندہ چل میرا دے بڑھنا کچھ نہیں، نیکی ہمیں ضائع جائے میرے علی تو للہ ہے، یہ پوری زندگی دی پونجی اینو دیندہ ہے، اے بندہ چھالا ماردہ جنت چ داخل ہو جاندہ ہے، ادھروں آواز ہوں دیئے او میرے بندے اپنی پوری زندگی دی پونجی دے کے میرے بندے نو جہنم کو لو بچان والے آ، تینو او دے تے رحم آ گیا ہے تے منو رب نو تیرے تے رحم آ گیا ہے۔ تینو او دے تے رحم آ گیا ہے، منو تیرے تے رحم آ گیا ہے، میں تیری زندگی دے 99 گناہاں نو نیکیاں بنا کے تیرے نام جنت الاٹ کر دیتی ہے۔ میرے بھائی آج تے تینو نیکیاں دی قدر نہیں تے نیکی کرنا پسند نہیں کردا، تیری میری راتاں تے دن گناہاں دی دل دل چ گزر رہے ہیں،
پتہ تے قیامت نو لگنا ہے نا. وَلَوْ تَرَىٰ إِذِ الْمُجْرِمُونَ نَاكِسُو رُءُوسِهِمْ عِندَ رَبِّهِمْ رَبَّنَا أَبْصَرْنَا وَسَمِعْنَا فَارْجِعْنَا نَعْمَلْ صَالِحًا إِنَّا مُوقِنُونَ وَلَوْ شِئْنَا لَآتَيْنَا كُلَّ نَفْسٍ هُدَاهَا وَلَكِنْ حَقَّ الْقَوْلُ مِنِّي لَأَمْلَأَنَّ جَهَنَّمَ مِنَ الْجِنَّةِ وَالنَّاسِ أَجْمَعِينَ فَذُوقُوا بِمَا نَسِيتُمْ لِقَاءَ يَوْمِكُمْ هَذَا إِنَّا نَسِينَاكُمْ وَذُوقُوا عَذَابَ الْخُلْدِ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ. اگر قرآن دا ترجمہ ہوندا تے تیریاں ڈیکاں نہ نکل جاندیاں. مجرم قیامت دے دن آؤن گے سیرے نہ سٹے نے ایسرا شرمندگی دی وجہ ناکسو رؤوسہم ادھر میرے وال اندر ربہم تے کی آندے نے ربنا ابصرنا اللہ سی اج ویکھ وی لے آئی وَسَمِعْنَا تے اسی سن وی لے آئی فرجنا اللہ سانو دنیا چ بھیج دے نعمل صالحا اسی نیک عمل کران گے نمازاں پڑھاں گے روزے رکھاں گے. رو رو آکھن دنیا اوپر پیج ربا ایک واری منیے قرآن حدیث نبی دی تے کریے تابعداری حکم ہو سی ہون دنیا اوپر واپس مول نہیں جانا اس جہنم اندر مجرموں تو آڈا دائم ٹکانا. یہ آندے نے واپس بھیج دے اگو جواب آندا ہے وَلَوْ شِئْنَا لَآتَيْنَا كُلَّ نَفْسٍ هُدَاهَا وَلَكِنْ حَقَّ الْقَوْلُ مِنِّي لَأَمْلَأَنَّ جَهَنَّمَ لَأَمْلَأَنَّ جَهَنَّمَ من الجنة والناس اجمعین. اور تسی واپس جان دیا گلا پہ کر دے ہو میں آج تھوڑے نہ جہنم نو پار دے وانگا. لَأَمْلَأَنَّ جَهَنَّمَ اسی جہنم نو پار دیوانگے من الجنة والناس اجمعین. اسی جنات انسانانا پار دیوانگے کیوں فَذُوقُوا بِمَا نَسِيتُمْ لِقَاءَ يَوْمِكُمْ هَذَا. تو دنیا چ رہ کے میری ملاقات نو بھول گیا سے اج نمازاں چھڈنا کیوں
تو اللہ دی ملاقات نو بھول چکے ہے، اج شرابا پینا بدکاریاں کرنا، تینو اللہ دی ملاقات یاد نہیں رہی۔ فَذُوقُوا بِمَا نَسِيتُمْ لِقَاءَ يَوْمِكُمْ هَذَا، تو اج مینوں بھول گیا ہے، عرشاں تو آواز آؤندی ہے، اگر تو مینوں یاد رکھے کدی میری زمین تے میریاں دتیاں نعمتاں کھا کے تو میرے حکماں دی بغاوت نہ کرے۔ فَذُوقُوا بِمَا نَسِيتُمْ لِقَاءَ يَوْمِكُمْ هَذَا إِنَّا نَسِينَاكُمْ وَذُوقُوا عَذَابَ الْخُلْدِ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ۔ آج میری جہنم دے اندر عذاب چکھو۔ میرے بھائی، اے زندگی دے ایام بالکل قلیل نے، اپنا بھروسہ نیو تیرا کڑی پلدا، کرنا ایمان پلا دس کیڑی گل دا، اے تیریاں تے ساواں وی نہیں بندیا اے تیریاں، قبر نو اڑی کا روز رہندیاں نے تیریاں، موت گر تیرے روز مار دیے پھیریاں۔ تے گل بڑی پیاری مولانا آندے نے، کلا ایتھے آئے تے کلا ایتھو جانائی، تیاں پتا تیرے آنا کم تیرے آڑائی۔ اوید اولاد واسطے انسان کی نہیں کردا، نہ حلال وینا نہ حرام وینا، اوے کلا ایتھے آئے تے کلا ایتھو جانائی، تیاں پتا تیرے آنا کم تیرے آنائی، اور جنہ لئی تو راتی دینے کرے ہیرا پھیریاں، قبر نو اڑی کا روز رہندیاں نے تیریاں۔ تے گل بڑی کمال دی ہے مولانا عبد نے، مان کانو کرنا ہے حسن تے جوانی دا، نوجوانو مان کانو کرنا ہے حسن تے جوانی دا، زندگی تیری جیویں بلبلائے پانی دا، اوے ختم کر جانا تینو موت دیا نیریاں، قبر نو اڑی کا روز رہندیاں نے تیریاں۔ تے گل بڑی پیاری مولانا کر دے رہے نے، ایویں کانو چلیا اے جہان سارا ملیا، خالی ہاتھ ہووے گا تو جدو ایتھو چلیا، مجھا گاواں ایتھے رہ جانیاں لویریاں، قبر نو اڑی کا روز رہندیاں نے تیریاں، بندیا اڈ جانا پنچھی جیڑا اے تیرے وچ بولدا، اے لوڑا تے تینو مینوں نے نا، اڈ جانا پنچھی جیڑا تیرے وچ بولدا، کوڈی وی نہیں مل رہنا پھر خالی خول دا۔ ادھروں روح نکلی تے نالی ڈیڈ باڈی بول دے رہی، اے میت ڈیڈ باڈی، اللہ اللہ نال نہ ہی چینج ہو گیا، سپیکر چیلان ہو جاندہ ہے جینے وجہ جنازہ ہے۔
ہن تینوں گھر رکھن واسطے بھی تیار کوئی نہیں. او ملاں تے کوٹھیاں تے مربیاں دا مالک ہے تے اصلیت کی ہے؟ تیری اصلیت کی ہے؟ اللہ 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 سانو آخرت دا فکر کرن دی توفیق عطا فرمائے. اچھی کہہ دیو آمین. بڑی اوکھی منزل ہے، بہت اوکھی. آپ نے حضرت ابو ذر نو کیا سی نا اپنے صحابی نو، جدد السفینۃ فإن البحر عمیق. ابو ذر عملہ دی کشتی تیار کر لئی، آخرت دا سمندر بڑا ڈونگئی، عملہ دی کشتی تیار کر کے جائیں. پھر دے کے گسل گل وچ کفنی چاپائیا. اے تیری اصلیت. پتہ نہیں کفن بھی لبنا ہی کہ نہیں، قبر چ بھی شک کے، کفن چ بھی شک کے تے موت برہا کے. 11 سال سے آؤ لک حکومت کی نہ قبر ملی نہ کفن ملیا، ٹوپی پھڑ کے اسلام آباد نفی. بول دے رہی ہسن والی گل نہیں، روڑ والی گل ہے کہ صدر پاکستان دنیا تو گیا، کفن تے قبر نہیں ملی. پھر دے کے گسل گل وچ کفنی چاپائیا. لے اوے ویرا تیری ایہو ہی کمائیا، چھڈ دتا تینو اج بھینا تے پائیا، کسے بھی ساتھ دتا نہیں. کدی کسے بھائی نے کہا کہ میرے بھرا نو نہ دفن کرو، ایدی جگہ تے مینوں کر دے. بول دے نہیں. کدی بچیا کیا کہ میرا نو رہن دے، کوئی 4 دن گھر چ رکھ ہی لئیے. اڈ جانا پنچھی جیڑا اے تیرے وچ بولدا. اپنے آپ نو علیحدگی وچ بیٹھ کے یاد کریا کر. او پچھی ساری قسط جیڑی ہے نا ریل اپنی آنکھاں دے سامنے لے آیا اور پھر صاف کر نیکیاں کنیاں کیتیاں نے تے گناہ کنے کیتے. ایتھے تھوڑا روئے گا مل بہتا پہ جائے گا تے قیامت نو جہنمی بہتا رون گے مل کو نہیں پینا. انہاں دے آنسواں وچ کشتیاں بھی چلا دتیاں جان گیاں نا تے کشتیاں بھی چل پین. اس جگہ تو آنسواں دی جگہ تے خون جاری ہو جائے گا، انہاں رون گے. اور دنیا وچ تھوڑا رولا ہے. کدی پچھلی رات ہوئے لائٹ کمرے دی بند ہوئے نیرا ہوئے تے پھر اللہ نہ تو دی محبت دی کاروائی پائی ہوئے تے میں کہنا وہ بادشاہ نو تخت تے بیٹھن دا مزہ نہیں آوندا جیڑا پچھلی راتی مصلے تے کھلو کے رب اگے رون دا مزہ آوندا. پر تسی انہاں گلاں نو ازمایا نہیں نا. تے جیڑی اکھ علیحدگی دے وچ رو پیندی ہے اللہ نے میں اس اکھ تے جہنم دی اگ نو حرام کر دینا. ہن تے ساڈے جلسے ہی ٹھیٹر بن گئے، ہسا ہسا کے مولوی وکھیاں وچ پیڑا پا چھڑ جدا مقصد ہی کوئی نہیں. صحابہ جدوں نبی علیہ السلام واز کردے سن تے صحابہ دے سراں تے پرندے بہ جاندے ہیں. صحابی کہندے نے ساڈے دل دہل جاندے سن تے اکھاں چوں آنسو جاری ہو جاندے سن. جیڑا انسان روندا نہیں نا، جنوں آنسو نہیں آوندے، وہ اپنے دل دا علاج کروائے. گناہ دی وجہ تو دا دل سخت ہو چکے. اس واسطے تیری اکھ چوں آنسو نہیں ڈگدا. جدو تیرا دل نیکیاں کرن دی وجہ تو نرم ہوئے گا، پھر قرآن دی ہر آیت تے تیری اکھ چوں آنسو نہ نکلے تے مینوں پڑھ لے. میرے بھائیو آخرت دا فکر کرو. اڈ جانا پنچھی جیڑا تیرے وچ بولدا، کوڈی بھی نہیں مل رہنا پھر خالی خولدا. اوے ختم ہو جانیاں نے شانہ اے اچیریاں. پہ جا کے قبراں بڑے بڑے پے نہیں بادشاہ دے وزیر اعظم جڑے آندے ساڈے حکم تو بغیر پتہ بھی نہیں ہلدا. آج انہاں دی شکلاں بھی چیتے نہیں رہی تے جنہاں واسطے دن رات اسی ایک کیتی ہے.
مٹی وچ دب دینا تینوں رشتے داراں نے چہرہ ویکھ ڈر نائی اے تیرے گوڑے یاراں نے گوڑیاں نے جنہاں نال یاریاں اے تیریاں قبر نو اڈی کا روز رہندیاں نے تیریاں تے گل بڑی پیاری ہے بھلا تے تھو نہیں ہوندا تے برا وی نہ کر تو بدیاں دے نال اپنی چولی نہ پر تو سچیاں نے سبے گلاں پسروری اے تیریاں اللہ عمل دی توفیق دے اور آخرت دا فکر کرن دی اللہ توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین ولاکم تقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید کہنے لگا جنازہ پائیں تکبیر دے ساتھ جائز بالکل پائیں تکبیر والی حدیث ہے جی سکہ سکے بعد حدیث ہے چونکہ چار دا ہونا مسلسل چل رہا ساڑھے پاکستان پنجا تکبیرانہ کو پڑھائے گا تو وہ کہتے لو جی نوائی مفتی جب پہ نوائی مسئلہ ہو گیا لیکن حدیث ہے پہلے نمبر تے نماز اگے کھلوتی ہے پچھو آن والے نو سلام تو پریز کرنا چاہیے اگر انہیں سلام کہہ دیتی ہے السلام علیکم ورحمت اللہ ادھر میرے حال ویکھو ایسرا ہاتھ تھے نا اے پھر ایسرا ہاتھ تھوڑا جا چوکے نا او دی سلام دا جواب دے دے اے مسئلہ حدیث تھا تو اللہ تعالیٰ عمل دی توفیق دے الحمدللہ رب العالمین ولاکم تقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید